اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پارہ 3، سورہ بقرہ، رکوع 35 توں لگ کے 38 تک دا نچوڑ پنجابی چ۔ 35ویں رکوع چ اللہ دی قدرتاں دا اظہار کرن لئی تن واقعے بیان کیتے گئے نیں۔ خاص طور تے اللہ دی اس شان نوں نمایاں کیتا گیا ہے بئی اوہ مرن توں بعد انساناں نوں دوبارہ زندہ کرن دی طاقت رکھدا ہے۔ رکوع 36 چ فرمایا، حکم دتا گیا بئی اللہ دی راہ وچ خلوص نال مال خرچ کرو، وکھالا نہ کرو۔ وکھالا کرنا، کسے نوں صدقہ دے کے احسان جتلانا یا طعنہ دینا صدقیاں نوں ضائع کر دیندا ہے۔ خلوص نال خرچ کرن والیاں نوں اللہ 700 گنا تیکر اجر عطا فرماندا ہے۔ فیر اللہ جس لئی چاہندا ہے اجر نوں ہور ودھا دیندا ہے۔ اللہ سانوں آپدے رستے چ نہ صرف خرچ کرن، سگوں اپنے جو اسیں خرچ کرنے آں، اوہدی حفاظت کرن دی وی توفیق عطا فرمائے۔ آمین۔ 37ویں رکوع چ فرمایا کہ اللہ دے رستے چ خرچ کرن دا سب توں چنگا طریقہ کی ہے۔ اللہ دی راہ چ چنگا اور پاکیزہ مال خرچ کرو۔ جیہڑا مال تہانوں پسند ہے، اوہ اوسے ورگا ہی اللہ دی راہ چ دے دیا کرو۔ مال نوں اللہ دے رستے چ خرچ کرن دا سب توں چنگا تے مصرف ایہہ وے، طریقہ ایہہ وے کہ اجیہے لوکاں دی مالی مدد کرنا جیہڑے دین دی خدمت وچ اس طرح لگے ہوئے نیں کہ بئی معاش روزگار لئی جدوجہد کوشش نہیں کر سکدے۔ ہور فرمایا، مال دولت توں زیادہ بڑی نعمت سیانپ ہے۔ مطلب ایہہ حق و باطل نوں پچھانن والی باطنی جیہڑی سوچ، سمجھ، فہم ہے، جنہوں اوہ سیانپ عطا کیتی گئی، اوہنوں سب توں وڈی بھلائی مل گئی۔ اللہ سانوں وی ایہہ عطا فرمائے۔ 38ویں رکوع چ سودی لین دین دی زور نال، پرزور مذمت کیتی گئی ہے۔ حکم دتا گیا ہے کہ سودی لین دین نوں چھڈ دیو، ورنہ تہاڈے خلاف اللہ اور اوہدے رسول صلی اللہ علیہ وسلم ولوں اعلان جنگ ہے۔ ڈرو اس دیہاڑے توں جدوں تسیں سارے اللہ دے دربار وچ پیش کیتے جاؤ گے۔ ہر بندے نوں اس دے عملاں دے مطابق بدلہ دتا جائے گا۔